بلا تاخیر دعوت خطاب دینے ہاں اکاڑے تو آن والے ساڑے معزز مہمان حافظ ضیاء الرحمان اکاڑوی صاحب، مولانا محمد اسحاق اکاڑوی صاحب، انہاں دے لگتے جگر نے پہلے آپا تھوڑا جا جاگن دا ثبوت دئیے نعرہ تکبیر، انہاں اچھی آکو جڈا اچھی تو اڈا رب نعرہ تکبیر، تاجدار ختم نبوت حافظ ضیاء الرحمان اکاڑوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى، خصوصا علی سید الرسل وخاتم الانبیاء، یا رب صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، حب مصطفیٰ جس کے سینے میں ہے، حب مصطفیٰ جس کے سینے میں ہے، وہ جہاں بھی رہے وہ مدینے میں ہے، اور عطروں میں بھی ایسی خوشبو جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ، نبی پاک دا نام نامی اسم گرامی آئے محبت نل پیار نل باواز بلند درود پاک پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ حضرات محترم، خطباء کرام، علماء کرام تشریف فرمانے ماشاءاللہ، تسی اپنی خوش قسمتی سمجھو بھی تواڈے جلسے دے سارے خطیب الحمدللہ پہنچ چکے نے، اپنے اپنے وقت دے انشاءاللہ خطابات فرمان گے، پر تسی ذرا گرم جوشی دے اظہار کرو تے تکڑے ہو کے بیٹھو،
ایویں ٹھنڈیاں نہیں ہو کے بہنا، بولنا ہے سبحان اللہ ماشاءاللہ، اللہ دا ذکر کردیا رہنا ہے تاکہ اس محفل تے شباب بنیا رہے۔ ذرا نبی پاک تے درود پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو اس کائنات اندر بشر بنا کے، انسان بنا کے مبعوث کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نو ایتھے ایک مغالطہ بھی کر لیا جے، کئی لوگ کہندے نے کہ اہل حدیث نبی پاک علیہ السلام نو معاذ اللہ اپنے بڑے بھرا دے برابر سمجھتے نے۔ اللہ دی قسم ہے، اللہ پاک دی ذات، اللہ وحدہ لا شریک دی قسم چک کے کہنے آ بھی جڑا بندہ نبی پاک نو اپنے بڑے بھرا دے برابر سمجھے وہ بندہ مسلمان ہو سکدا؟ اچھی بولو، ہو سکدا؟ نہیں ہو سکتا۔ لہذا ساڈا عقیدہ ہے کہ نبی پاک آئے بشر بن کے نے، لیکن آپ صرف بشر نہیں بلکہ اللہ نے آپ نو سید البشر بنا کے بھیجا ہے، آپ نو افضل البشر بنا کے بھیجا ہے کہ کائنات دا کوئی بشر نبی پاک دی عظمت دا گج کے بولو مقابلہ کر سکدا؟ نہیں کر سکدا۔ اللہ پاک نے انسان بنایا، انسان بشر ہون دے ناتے نال ایدے جسم اندروں پسینہ نکلدا ہے تے اس پسینے دے اندر بدبو ہوندی ہے۔ خواہ انسان جدی مرضی عظمت والا، شان والا، مقام والا، مرتبے والا ہوئے، جڈا مرضی اچھا بندہ ہوئے، او دے جسم چوں بتقاض بشریت جدو پسینہ خارج ہوئے گا تے او دے وچوں بدبو آئے گی، سمیل آئے گی۔ لیکن جدو نبی پاک علیہ السلام دا نمبر آیا تے اللہ نے اپنے محبوب نو انجدہ بنایا ہے کہ نبی پاک علیہ السلام دے جسم پاک وچوں جدو پسینہ نکلدا ہے تے اس پسینے وچ اللہ نے خوشبو پیدا کر چھڑی ہے۔ اے میرے نبی دی عظمت ہے، اے نبی پاک علیہ السلام دی شان مقام اور مرتبہ ہے۔ حضرات محترم، میں اس حوالے نال چند گزارشات تواڈے سامنے رد کرنا چاہنا، آئیے ذرا توجہ کرنا، غور کر دے جانا۔ میری دعا ہے کہ اللہ پاک سانو سن کے صحیح معنی وچ نبی پاک دا سچا تے پکا حبدار بنا دے۔ سارے آمین آکھو۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آئے محبت نہ درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سکون آئے، آرام آئے، سکون آئے، آرام آئے، جب زبان پر محمد کا نام آئے، سکون آئے، آرام آئے، جب زبان پر محمد کا نام آئے، اقصی پہ سناٹا چھایا تھا، ایک آنے والا آیا تھا، سب نبی کہیں، سب نبی کہیں یہ کون آئے، سب نبی کہیں یہ کون آئے، جبریل کہیں یہ امام آئے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیں گے۔ سینہ پاک تھی اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرمان دینے عالم نشرح لکا صدرکا ووزانا عنک
अन्का विज़रक अल्लज़ी अन्क़ज़ ज़हरक वरफ़अना लका ज़िक्रक। अल्लाह फरमाते ने है मेरे महबूब पैगंबर असां तेरा जिक्र बुलंद कीता है। कोई तेरा मुतलकन नाम लेके तेरा जिक्र कर देंगे, कोई तेरे लैलो नहार दी गल करके तेरा जिक्र कर देंगे, कोई तेरे शब रोज दी गल करके तेरा जिक्र कर देंगे, कोई तेरे मदीने दी गल करके तेरा जिक्र कर देंगे मेरे आ सोनिया महबूबा। कोई तेरे शहर दी गल करके तेरा जिक्र कर देंगे, कोई तेरे यारां दी गल करके तेरा जिक्र कर देंगे, कोई तेरे हाल दी गल करके तेरा जिक्र कर देंगे, कोई तेरी अज़वाज दी गल करके जिक्र कर देंगे सोनिया महबूबा। कोई तेरे मक्के दा नाम लेके तेरा जिक्र कर देंगे, कोई मदीने दा नाम लेके तेरा जिक्र कर देंगे सोनिया महबूबा। कोई तेरे पसीने दा जिक्र कर देंगे वरफ़अना असां तेरा जिक्र बुलंद कर दिता है। जदों तक कायनात रहेगी सोनिया महबूबा तेरा जिक्र खत्म हो सकदा, सारे बोलो हो सकदा नहीं हो सकता। अल्लाह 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 बरा तवज्जो करना खतरा पे मोहतरम। अल्लाह पाक ने मेरे नबी दा जिक्र बुलंद कीता है। मैं जिक्र करन लगे नबी पाक दा जिक्र, आप दी खुशबू दा जिक्र, आप दे पसीने दा जिक्र, ताकि मुगालते मुक जान ना। अल्लाह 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 आलम नशराह लोगो सीना मेरे पीर दाग, आलम नशराह लोगो सीना मेरे पीर दाग, वद कस्तूरियों पसीना मेरे पीर दाग। जेड़ी जेड़ी गली गया गली महका गया जी जग्गा दा यो पीर सारे जग उत्ते छा गया। अल्लाह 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 दा कुरान ऐलान कर दे जरा तवज्जो करना। मालिक कायनात ने नबी पाक दा जिक्र बुलंद कीता ते अल्लाह फरमाते ने आलम नशरह लका सदरक व वज़अना अन्का विज़रक अल्लज़ी अन्क़ज़ ज़हरक वरफ़अना लका ज़िक्रक। कायनात दे लोगों जिक्र बुलंद कीता। आओ जिक्र करिए, कई सूरतां जिक्र दियां असी नबी दी खुशबू दा जिक्र करने अदरा तवज्जो करना। सहाबी रसूल जनाब सैयदना अबू जुहैफा रज़ियल्लाहु तआला नु बयान कर देने एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम निकले ना अल्लाह दे महबूब सफर दी गरज नाल निकलेंगे ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मकामे बतहा ते पहुंचेंगे। अल्लाह दे नबी जदों मकामे बतहा ते पहुंचेंगे अल्लाह दे नबी ने नमाज पढ़न लई पढ़ाओ डालिया। की करन लई बोलो की करन लई और नाल नाल बोल दिया की करन लई नमाज नबी पाक ने रुकिया पढ़ाओ डालिया की करन वास्ते नमाज पढ़न वास्ते ताकि मेरी उम्मत नू पता लग जाए भी सफर विच भी होवो ते नमाज जरूर पढ़नी है। आइए जरा गौर करना तवज्जो करना। नबी पाक नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कायनात दे लोगों अल्लाह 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 नमाज पढ़नी है। नमाज भावें सफर विच होवो तां भी नमाज, हदर विच होवो तां भी नमाज पढ़नी है। नबी पाक रुके नमाज पढ़न दी गरज नाल अल्लाह दे महबूब ने जनाब वुजू फरमाया। वुजू कर लेने तो बाद तकबीर आखी गई। नबी पाक ने नमाज ज़ोहर अदा की है। नमाज ज़ोहर अल्लाह दे नबी ने 2 रकातां पढ़ियां। फिर नबी पाक ने सलाम फेरे आगे। फिर नबी पाक ने नमाज असर पढ़ी है। 2 रकातां पढ़ के सलाम फेरे आगे ताकि उम्मतियां नू पता लग जाए नमाज जरूरी है। भावें कसरी पढ़नी है पर पढ़नी जरूर है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों नमाज पढ़ ली ना जनाब अबू जुहैफा रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते ने कायनात दे लोगों नबी पाक ने नमाज पढ़ लेंगे। सहाबा उठ देंगे, उठ के नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नाल हाथ मिला देंगे, आप दे हाथां नू पकड़ देंगे, यदाने मुस्तफा नू मश कर देंगे। आप फरमाते ने चलदियां मैं भी आमिना दे लाल जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وآلہ وسلم دے قریب آیا ہے، نبی پاک علیہ السلام دے کول آیا ہے، اللہ دے نبی علیہ السلام دا ہاتھ مبارک میں پڑھیا ہے، فَأَخَذْتُ بِيَدِهِ فَوَضَعْتُهَا عَلَى وَجْهِهِ، اللہ دے محبوب علیہ السلام دا ہاتھ پکڑیا ہے، ہاتھ پکڑ کے تے میں اپنے چہرے تے رکھ لیا ہے، اللہ اللہ جناب ابو جحیفہ فرما دینے گے، اللہ اللہ فرما دینے کائنات دے لوگوں میں جدو نبی پاک دا ہاتھ پکڑ کے اپنے چہرے تے رکھے آنگے میں نو کی میں محسوس ہویا گے، میں نو کنہ سکون آیا تے کی مزہ آیا، درہ سننا فرما دینے گے، فَأَخَذْتُ بِيَدِهِ فَوَضَعْتُ عَلَى وَجْهِهِ، میں ہاتھ پکڑ کے چہرے تے رکھے آنگے، فَإِذَا هِيَ أَبْرَدُ مِنَ الثَّلْجِ وَأَطْيَبُ رَائِحَةً مِنَ الْمِسْكِ، کائنات دے لوگوں میں نبی پاک دا ہاتھ پکڑ کے جدوں اپنے رخسار تے رکھے آنگے، جدوں اپنے چہرے تے رکھے آنگے، ایک تے میں نو نبی پاک دا ہاتھ ٹھنڈا محسوس ہویا ہے تے دوسرا نبی پاک دا ہاتھ میں نو خوشبودار محسوس ہویا ہے۔ تکبیر، مقام مصطفیٰ زندہ آباد، نبی دی شان اچھی نعرہ دا جواب ہونا چاہیے بھائی، مقام مصطفیٰ، جمال مصطفیٰ، ذکر مصطفیٰ، گلدست علماء حدیث حضرت مولانا محمد نماز ہاشمی صاحب، شیر توحید و سنت مولانا محمد منشا قادری محمدی صاحب، اللہ اللہ جناب حضرت ابو جحیفہ فرما دینے کہ ہاتھ میں نو ٹھنڈا لگیا ہے تے دوسرا خوشبودار محسوس ہویا گے، اللہ اللہ میرے نبی دا ہاتھ گے، کیڑا ہاتھ گے جدے بارے اللہ فرما دینے گے، وَمَا رمیتا اس رمیتا ولیکن اللہ رما، او نبی پاک دا ہاتھ اللہ اللہ او دے بچوں خوشبوان دیاں نے، او دے بچوں نبی پاک علیہ السلام دیں گے، یدین دے اندر آپ دیاں ہتھیلیاں دے اندر خوشبوان دیے، خوشبو کمیں دیں گے، جناب ابو جحیفہ فرما دینے گے انج دی کوئی کستوری بھی خوشبودار نہیں جمیں دے نبی پاک دے ہاتھ اللہ نے خوشبودار بنائے نہیں، اللہ اللہ درہ غور کرنا توجہ کر دے جانا گے، نبی پاک علیہ السلام دے عظمت سننا شان سننا گے، اللہ اللہ درہ توجہ کرنا گے، جناب سیدنا وائل بن حجر رضی اللہ تعالیٰ نے فرما دینے کائنات دے لوگوں گے میں جدو نبی پاک علیہ السلام نل مصافہ کریا کر دیں گے، نبی پاک نل ہاتھ ملایا کر دیں گے، یا آپ دے جسم نل اپنا جسم چمٹایا کر دیں گے، اللہ اللہ حضرت وائل فرما دینے بڑی پیاری گل، آپ فرما دینے اگر میں صبح نبی پاک نل ہاتھ ملان دیں گے شام تک میرے ہاتھاں دے وچوں گے نبی پاک دے ہاتھ دیاں خوشبوان دیاں گے، اگر میں جسم ملان دیں گے صبح تو لے کے شام تک میرے جسم وچوں نبی پاک دے ہاتھاں دی خوشبو گے، آپ دے جسم دی خوشبو محسوس ہوندی ہے، ایڈیاں عظمتاں والا میرا نبی ہے، ایڈیاں شانہ والا میرا نبی ہے، ایڈے مقام والا میرا نبی ہے، کائنات دے لوگوں گے ایڈی عظمت والا نبی ہے، ایڈے مقام والا نبی ہے جدے جسم وچوں خوشبوان دیاں نے، اسی معاذ اللہ کی میں انہوں اپنے بڑے بھائی دے برابر سمجھ سکنے آنگے، نانا سونے آنگے، اسی تے قرآن دی گل کرنے آنگے، قرآن نے آکھیا بشر نے گے، اسی بھی آکھیا بشر نے گے، نال قرآن نے وعدے کر دیتا گے پر تو ہڈے ورگے بشر کوئی نہیں گے، اللہ فرما دینے کل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد، کائنات دے لوگوں ہے بشر نے پر تو ہڈے ورگے نہیں وہی آن دیئیں گے، خاص بشر نے سید البشر نے اللہ اللہ آؤ در آگے چل دے جانا گے، جناب سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرما دے ایک دن میں مسجد دے اندروں دور دی نماز پڑھ کے نبی پاک دے نال نکلے آنگے، اللہ دے محبوب نکلے مسجد دے اندروں سامنے ویکھے آنگے، اللہ دے محبوب نو
نو چھوٹے چھوٹے بچے نظر آئے نگے طفل نظر آئیں گے چھوٹے چھوٹے بچے جناب گلی اندر بازار اندر کھیڑتے نظر آئیں گے جناب جابر فرماتے نے کائنات دے لوگو اللہ دے محبوب رک گئے گے رک کے کی کیتا گے انہاں بچیاں نال پیار کرن لگ پیں گے انہاں دے چہریاں تے ہاتھ لان لگ پیں گے انہاں دے رخساراں تے اپنے یدین مبارک رکھن لگ پے شفقت دا ہاتھ رکھن لگ پیں گے پیار دا ہاتھ رکھن لگ پیں گے اللہ اللہ گے تاکہ میری امت دے لوگاں نو پتہ چل جائے بچیاں نال پیار کری دا ہے نفرتاں نہیں کری دیاں گے محبتاں کری دیاں نے گے نبی پاک علیہ السلام نے گے انہاں دے چہریاں تے ہاتھ لائے نگے اپنے یدین شفقت نال انہاں دے سراں تے رکھے چہریاں تے رکھے رخساراں تے رکھیں گے جناب جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں گے جدوں اللہ دے نبی نے اپنا ہاتھ میرے چہرے تے رکھے آگے اللہ بڑی پیاری گل فرماتے ہیں فوجدت لیدی بردن او ریحن فوجدت لیدی بردن او ریحن کانما خرجها من جونتی التارن کائنات دے لوگوں گے نبی پاک نے جدوں اپنا ہاتھ میرے چہرے تے رکھے آگے ایک تے میں نو ہاتھ ٹھنڈا محسوس ہویا گے دوسرا خوشبودار محسوس ہویا گے اور صرف خوشبودار نہیں آپ فرماتے نے اینا خوشبودار محسوس ہویا ہے جی میں نبی پاک نے کسے خوشبو دے ڈبے وچوں ہاتھ کڑ کے تے میرے چہرے تے رکھ چھڑے آئے نعرہ تکبیر شان مصطفیٰ یار جنی نبی دی شان اٹھی نعرے دا جواب انہیں ہی دیتا کرو کسی مولوی دا نعرہ ہوئے تو چلو ہوئی بولیا کرو نبی دی شان اٹھی بولیا کرو مقام مصطفیٰ زندہ آباد نبی دا معیار پیش کرو شان مصطفیٰ زندہ آباد مقام مصطفیٰ زندہ آباد گلدستہ علماء اہل حدیث گلدستہ علماء اہل حدیث اللہ جناب جابر فرماتے نے ہاتھ ٹھنڈا بھی لگے آئے تے خوشبودار بھی لگے آئے تے خوشبو بھی انج دیئے جی میں نبی پاک نے کسے خوشبو دے ڈبے بیچ ہاتھ رکھ کے تے میرے چہرے تے رکھیا ہوئیں گے اے میرا نبی ہیں گے لے کے آ کوئی انج دنگے کائنات دا کوئی وڈیرا لے کے آنگے کوئی ولی لے کے آ کوئی پیر لے کے آ کوئی اچھا لے کے آ کوئی سردار لے کے آ کوئی نہیں ملے گا جڈا مردی اچھا ہوئے جڈی مردی عظمت والا ہوئیں گے او دے جسم بچوں بتقاد ہے بشریت پسینہ بھی نکلے گا او دے پسینے بچ بدبو بھی آئے گی اسی اس نبی نو اپنا امام منے آنگے رہبر منے آنگے مقتدا تے پیشوا منے آئے کائنات دے لوگو جدے ہتھاں بچوں بھی خوشبو ماں دیا نگے اللہ پھر میں کیوں نہ محبت دی گل کرانگے تے پیار دیاں بولیاں بولا توڑی بے وفائی دے باوجود میں اپنا حق ادا کر رہے ہیں اللہ کیڑا میرا نبی ہے اللہ ہے زعفران سے خوشبو حضور کی سارے آخر تک بولو سبحان اللہ اللہ ہے زعفران سے خوشبو حضور کی اللہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی ماشاءاللہ مولانا اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی تشریف لے کے آگئے نے انہاں دا دیدار بھی کرو تے نبی پاک دا ذکر بھی سنو ذرا محبت نال کہو سبحان اللہ اللہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جہان سے خوشبو حضور کی اور بڑی پیاری گل لیں گے مدح حبیب کبریا اللہ نے کی بیان مدح حبیب کبریا اللہ نے کی بیان آتی ہے اس قرآن سے آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی جاتی نہیں
خوشبو حضور کی. اور بڑی پیاری گل لیں گے, آقا جہاں مکین ہے, آقا جہاں مکین ہے, وہ جنت کا ٹکڑا, آقا جہاں مکین ہے, وہ جنت کا ٹکڑا, آتی ہے اس مکان سے, آتی ہے اس مکان سے خوشبو حضور کی, جاتی نہیں جہان سے خوشبو حضور کی. اور بڑی پیاری گل لیں گے, صدیاں گزر گئی ہے, صدیاں گزر گئی ہے, شب معراج کو صدیاں گزر گئی ہے, شب معراج کو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی, جاتی نہیں جہان سے خوشبو حضور کی. اللہ دا قرآن اعلان کردہ فرمایا, أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا اللہ اللہ کائنات دے لوگوں اسی اپنے نبی دا ذکر بلند کر دیتا ہے. قیامت آ سکتی ہے, نبی دا ذکر ختم گج کے بولو ہو سکتا, سارے بولو ہو سکتا نہیں ہو سکتا. آئیے حضرات محترم ذرا غور کرنا, توجہ کر دے جانا. اللہ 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 ٹائم میرا مکنا لے پاسے جاندہ پہ, ذرا محبت نال سن دے جانا. حضرات محترم اسی نبی پاک علیہ السلام دے یدین دی خوشبو, آپ دی اتھیلیاں دی خوشبو دی گلا ادھر آگے چلیے گے. جناب سیدنا حضرت انس سب کو رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دے لیں گے, نبی پاک علیہ السلام دوپہر دے وے لیں گے. اللہ اللہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دے کارم در تشریف لے آیا کر دیں گے. تے نبی پاک علیہ السلام سیدہ ام سلیم دے کر تشریف لے آ کے دوپہر دے وقت قیلولہ کریا کر دیں گے, دوپہر دے وقت سویا کر دے آرام کریا کر دیں گے. آپ فرمان دیں اگر ام سلیم کارم در نہ ہوندیاں تے اللہ دے محبوب علیہ السلام کسے کسے ویلیں گے انہاں دے بستر تے بھی آرام کریا کر دیں گے, انہاں دے بستر تے سو جایا کر دیں گے. تے بستر کیڑا کوئی ململ دا بستر کوئی نہیں, ریشم دا بستر کوئی نہیں, مخمل دا بستر کوئی نہیں, بڑا جناب اچھا بستر کوئی نہیں. حدیث مبارکہ دے اندر آن دیں گے جڑے بستر تے نبی پاک آرام کریا کر دے, وہ بستر چمڑے دا بنیا ہویا, چمڑے دا بنیا تے نبی پاک دا صحابی بیان کر دیں گے اللہ دے محبوب علیہ السلام نو پسینہ آیا کر دیں گے, زیادہ پسینہ آیا کر دیں گے. آپ فرماتے ہیں ایک دن انجویا گے اللہ دے محبوب علیہ السلام تشریف لے کے آ گئے ننگ. اللہ دے محبوب جدوں سیدہ ام سلیم دے کارم در آئیں گے, آپ علیہ السلام اس جگہ تے آگیں گے, ام سلیم موجود کوئی نہیں, آپ انہاں دے بستر تے آرام کرن لگ پیں گے. تھوڑا جا وقت گزرے آنگے سیدہ ام سلیم آ گئی رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماتے ہیں نبی پاک علیہ السلام دی کارم در موجودگی دی اطلاع سیدہ ام سلیم نو دیتی گئی دسے آگے اللہ دے محبوب علیہ السلام آرام پہ فرماتے ہیں اللہ اللہ کڈیاں قسمتاں والیں, کڈے نصیباں والیں, کڈی جناب خوش قسمت خاتون تے عورتیں جدے کارم در دو جہانہ دا سردار محمد آرام پہ آ کر دائیں گے صلی اللہ علیہ وآلہ وسلم. در آپ توجہ نال سننگ سیدہ ام سلیم نے ویکھے آنگے نبی پاک علیہ السلام نالے آرام پہ کر دینے گے, نالے نبی پاک دے بدن تے پسینہ آ رہے آنگے, نبی پاک دے جسم تے پسینہ آ رہے آنگے.
او پسینہ آکیں گے نبی پاک علیہ السلام دے جسم تو پسینہ نکل کے گے او پسینہ بستر دے کے سیڈ تے چمڑے دے کے سیڈ تے کٹھا ہون لگ پیا گے حدیث صحیح بخاری دیں گے سیدہ ام سلیم جلدی نل گئیاں گے ایک جناب چھوٹی جی شیشی لے کے آن دیں گے جدے اندر قیمتی چیز رکھی جان دیں گے او شیشی لے کے آن دیں گے جدوں شیشی لے آن دینا گے انہاں نے شیشی دا ٹکن کھولے آن گے اس جناب چیز دا ٹکن کھولے آتے کھول کے گے نبی پاک علیہ السلام دا پسینہ دے اندر ڈالن لگ پئیاں گے حدیث مبارکہ دے اندر آندے نے فادی یا رسول اللہ گے اللہ دے محبوب علیہ السلام اچانک ڈر گئے گے اللہ دے محبوب اٹھے تے آپ فرماندے نے ام سلیم کی گل لیں گے تے سیدہ ام سلیم فرماندیاں نے یا رسول اللہ گے ہادا عراقو کانگے ہادا عراقو کانگے اللہ دے محبوب جی یہ تواڈا پسینہ گے ام سلیم انہوں کی کریں گے آپ فرماندیاں نے گے اللہ دے محبوب جی میں دا کی کرنا ذرا سن لینا گے سیدہ ام سلیم نے نبی پاک نے جدو پوچھے آنگے تے سیدہ ام سلیم فرماندیاں اللہ دے محبوب جی گے اے پسینہ میں تواڈا کٹھا پکڑ دی پئیاں گے نجعلہ فی تیبنا نجعلہ فی تیبنا وہو من اطیب الطیب اے اللہ دے محبوب جی میں تواڈا پسینہ کٹھا کر دی پئیاں گے اس پسینے نو اسی اپنی خوشبو دے اندر ڈالاں گیاں گے انو اپنی جناب کالم در پئی ہوئی ادھر دے اندر اس پسینے نو ملاوٹ کراں گیاں گے یعنی اس پسینے نو دے اندر شامل کر لیں گیاں گے اللہ اللہ نالی سیدہ ام سلیم فرماندیاں اللہ دے محبوب جیں گے میں جدوں پسینہ مصطفیٰ نو اس خوشبو دے اندر داخل کراں گی او خوشبو اتنی اعلیٰ ہو جائے گی کہ کائنات دی کوئی خوشبو دا مقابلہ کاری نہیں سکے گی اللہ اللہ اے میرے محبوب دا پسینہ ہے اللہ اللہ جڑا پسینہ میرے نبی نو آوے تے دے وچوں خوشبو آندیاں نے کی آندیاں نے سارے بولو کی آندیاں نے خوشبو آندی ہے نبی پاک علیہ السلام دے پسینے میں جو خوشبو آندی ہے نبی پاک دے پسینے میں جو خوشبو اٹھ دیاں نے اللہ اللہ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ما شممت مسکن قط ولا عنبرن کائنات دے لوگوں میں جدی کدے کوئی خوشبو نہیں سنگیں گی جمیں دا نبی پاک علیہ السلام دا پسینہ ہے نبی پاک دے پسینے تو بعد کے میں کوئی خوشبودار شے کوئی نہیں ویکھیں گی اللہ اللہ میرے نبی دے ہتھاں وچ بھی اللہ نے خوشبو رکھی ہے میرے نبی دے پسینے وچ بھی خوشبو رکھی ہے جتھے جتھے آقا جاندے نے اللہ نہ جگہ نو بھی خوشبودار کر چھڑ دائیں گے اللہ اللہ اے میرا محبوب ہے اے میرا نبی تے میرا پیارا ہے کل نو اٹھ کے کوئی یہ نہ آکھے بھی اے اپنے بڑے بھائی دے برابر سمجھتے نے معاذ اللہ دی قسم ساڈا ایمان ہے جویں تے نبی پاک نے ساری کائنات رل جائے سارا جگ کٹھا ہو جائے انبیاء مل جان اولیاء مل جان اتقیاء مل جان اصفیاء مل جان علماء مل جان صلحاء مل جان خطباء مل جان شعراء مل جان ادباء مل جان ساری کائنات کٹھی ہو جائے جدوں تو دنیا بنی ہے ادوں تو لے کے قیامت دی صبح تک آن والی انسان سارے ایک پاسے کٹھے ہو جان سارے رل جان میرے نبی دی عظمت دا گج کے بولو مقابلہ کر سکدے اوچی بولو کر سکدے سارے بولو کر سکدے نہیں کر سکدے اللہ نے اپنے نبی نو ایڈا عظیم اور اعلیٰ بنایا اللہ اللہ حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دے جانا گے کون میرے محبوب نے گے کون میرا نبی میرا سونا نبی میرا پیارا نبی گے میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو آخری گل کریں ذرا محبت نل کو سبحان اللہ میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو ہے زبان خوشبو دل خوشبو ہے زبان خوشبو دل خوشبو ہے زبان خوشبو چہرہ خوشبو ہے تے سینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب
دا پسینہ خوشبو بڑی پیاری گل ہے ذرا سن دے جانا حضرات محترم او جڑے زمانے نو رنگ لگ گئے او جڑے زمانے نو رنگ لگ گئے او جڑے زمانے نو رنگ لگ گئے ہو گئے سویرے تے اندھیرے وگ گئے ہو گئے سویرے تے اندھیرے وگ گئے آپ دا دنیا تے آنا خوشبو جڑے آئے مہینے او مہینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو اے میرے محبوب علیہ السلام نے حضرات محترم جنہ دی عظمت وچ اللہ دا قرآن بولیا فرمایا اللہ فرمایا علم نشرح لک صدرک اللہ دا قرآن نبی دی عظمت کل نو کوئی بندہ گل کرے تے جواب دے آجیں گے ساڈا ایمان نبی دا مقابلہ کوئی نہیں کر سکتا اے غلط گل کسے نے اڑائیں گے کیونکہ اللہ دا قرآن نبی دی عظمت بیان کر دیتے کہ میں کر دے ذرا سننا خالق کائنات نے فرمایا اللہ فرماتے نے علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک الذی انقض ظہرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک